بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء افضل الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد حضرات عجز عظیم و شان بے مثال قرآن و حدیث قرآن و سنت پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اہل حدیث یوتھ فرس دے نوجوان نہایت قابل احترام فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اشرف ربانی صاحب حافظ اللہ تعالی اور تساں تمام دوست احباب جن جن بھائیوں نے جو جو محنت محبت کوشش کیتی ہے، اللہ پاک تمام بھائیوں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے تو قبل خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظ اللہ تعالی بہت شاندار گفتگو فرما رہے سن، اور اونا تو قبل شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظ اللہ تعالی وہ بھی خطاب فرما چکے، اور میرے تو بعد انشاءاللہ الرحمن رئیس المقررین شیر پنجاب اہل حدیثان دے نواب حضرت مولانا منصور احمد صاحب حافظ اللہ تعالی انشاءاللہ انہاں دا بھی شاندار جاندار خطاب ہونے والا۔ توجہ میری طرف رہے، محترم محمد اشرف ربانی صاحب شیخ صاحب نے جو ڈیوٹی لگائی ہے اس حوالے نال چند باتاں عرض کرانگا انشاءاللہ الرحمن۔ جتنی دیر مسجد اندر بہو گے یہ ٹائم تو اڈا بیکار اور ضائع نہیں جائے گا، کہو انشاءاللہ۔ نہایت قابل احترام خطیب اسلام حضرت مولانا حافظ محمد اقبال شہزاد صاحب حافظ اللہ تعالی، جماعت دے بزرگ حضرت مولانا محمد عرفان شاہین صاحب حافظ اللہ تعالی، شیخ محمد دین بلوچ صاحب، دیگر مقامی علماء طلباء، اللہ سبنا دی حاضری قبول فرمائے۔ حضرات سچی ذات مدینے والے دی، سچی بات مدینے والے دی، امام الانبیاء دی بات بھی سچی، آپ دی ذات بھی سچی، پیغمبر دی بات بھی سچی، آپ دی ذات بھی سچی اور بات بھی سچی۔ امام الانبیاء جو فرما دین، جو پیغمبر دی زبان وچوں الفاظ نکل جان، وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ نہ قرآن پاک دیاں ایتاں اندر شک ہے، نہ ہی نبی پاک دیاں باتاں اندر کوئی شک ہے۔ قرآن بھی حق اور سچ، نبی پاک دی بات بھی، بولو بولو، نبی پاک دی
حضرت شیخ حافظ محمد اقبال شہزاد صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، مولانا شرف بانی صاحب انشاءاللہ انہاں واسطے میں دعاواں کر رہے ہیں، انشاءاللہ مزید بھی ہوندیاں رہن گیاں۔ اللہ علماء طلباء تہاڈی سبنا دی حاضری بھی قبول فرمائے، اور اس پروگرام نو اللہ پاک قیامت والے دن ساڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ حضرات قرآن پاک بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دیاں باتاں دی اندر شک ہے۔ قرآن پاک تے ایمان لے آنا ضروری ہے، نبی پاک دیاں باتاں تے ایمان لے آنا بھی، بولو نبی پاک دیاں باتاں تے ایمان لے آنا بھی ضروری ہے۔ ایک بھی قرآن پاک دی آیت دا انکار کرو کفر ہے، پیغمبر دی ایک بات دا انکار کیتا جائے، نبی پاک دی ایک حدیث نو چھوڑیا جائے، انکار کیتا جائے، وہ بھی کفر ہے۔ حضرات قرآن پاک اندر شک نہیں، نبی پاک دیاں باتاں اندر بھی، امام الانبیاء دی زبان تے جڑے الفاظ جاری ہو جان ان الفاظ اندر شک دی گنجائش بھی نہیں۔ حضرات جو آقا فرما دین حق ہے، دین ہے، شریعت ہے، دلیل کی ہے؟ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما، پتر بھی صحابی باپ بھی صحابی، پتر حضرت عبداللہ نبی پاک دیاں باتاں لکھ دا ہے، حدیثاں نوٹ کر دا ہے۔ ایک دن بعض لوگاں نے کہ عبداللہ ہر بات نبی پاک دی نہ لکھیا کر، کوئی لکھن والی ہوندی ہے معاذ اللہ، کوئی نہیں لکھن والی، کوئی منن والی کوئی نہیں منن والی، اللہ خدا دی قسم آقا دی کوئی بات بھی چھڈن والی نہیں ہو سکتی۔ لوگاں کہ کدے آقا کیڑے موڑ چندے نے، کدے کیڑے تو ہر بات لکھ لینا، نہ لکھیا کر۔ لوگاں اعتراض کیتا، حضرت عبداللہ نبی پاک علیہ السلام کو لا کے آندے نے، سونیا بعض لوگ اینجے اعتراض کر رہے ہیں، ادھر میری طرف دیکھو، آقا فرما دے اکتب یا عبداللہ، عبداللہ میری ہر بات لکھیا کر، نوٹ کریا کر۔ امام کائنات نے اپنی زبان دی طرف، منہ دی طرف اشارہ کر کے فرمایا، عبداللہ مینوں قسم ہے اس پروردگار دی جیندے قبضہ قدرت اندر محمد دی جان ہے، میری ہر بات لکھیا کر، نوٹ کریا کر۔ محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ جاری نہیں ہوندا۔ اب پیغمبر دی بات زبان تے جڑی بات جاری ہوندی ہے وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ قرآن بھی حق اور سچ، نبی پاک دیاں باتاں بھی، بولو نبی پاک دیاں باتاں بھی، قرآن پاک دیو، قرآن بھی حق اور سچ، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ۔ نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دیاں باتاں اندر شک ہے۔ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی، بولو قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی۔ دلیل کی ہے؟ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى، پھر کہہ دو وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا أَضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں باتاں بھی وہی، قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی، بولو ماشاءاللہ۔ اہلاً و سہلاً، مرحبا۔ شیر پنجاب اہل حدیثاں دے نواب، شیر پنجاب اہل حدیثاں دے نواب، رئیس المقررین تے پنجاب نہیں پورے پاکستان دا لاڑا ماشاءاللہ تشریف لا چکے نے۔ اللہ پاک استاد محترم شیخ صاحب نے صحت ایمان نہ لمبی زندگی دے۔ استاد جی اجے گفتگو شروع، سبحان اللہ، شیران دا دل پھر شیران ورگے ہوندے ہیں ماشاءاللہ، شیر نہیں۔ دعا کرو اللہ پاک
تندرستی والی، نیکی اور تقوی والی، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ آمین اچھی کہہ دو۔ حضرت شیر پاکستان، شیر پنجاب، رئیس المقررین ماشاءاللہ جلدی ٹائم نالی ماشاءاللہ تشریف لا چکے نے تے یقیناً دور دراز دا سفر طے کر کے آئے نے۔ اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے انشاءاللہ۔ اجے گفتگو دا آغاز ہو رہا ہے تے جدوں میں جان چھڈاں گا پھر حضرت شیر پنجاب صاحب انشاءاللہ ساری رات تہاڈے نال گفتگو کرن گے۔ بیٹھے ہو ماشاءاللہ؟ بیٹھے ہو نا؟ لیکن تو انہوں پتا بھی علماء صرف ڈراوی دیندے نے، ساری رات کوئی بھی بیان نہیں کردا تے کدے بھلیکے نہ رہ جائے کدے کدے اے ساری رات دا بھی پروگرام ہو سکتا ہے۔ جاگ دے ہو ماشاءاللہ، ذرا گوڈے گٹے چھڑ کے ہوشیار ہو کے بہو، اے رب دے سارے بہو نا، گوڈے گٹے چھوڑ دیو ماشاءاللہ۔ جڑے بیمار نے بزرگ نے پاویں کرسیاں تے بہن تے پاویں لمے پے جان تے نوجوان کم از کم ہوشیار ہو کے بہن انشاءاللہ الرحمن۔ جتنا وقت گزاریا جے یا مزید بہو گے اے ٹائم تو اڈا بیکار نہیں جائے گا انشاءاللہ، عبادت بن جائے گا۔ کہہ دیو انشاءاللہ۔ میں دس رہا قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی، دلیل کی ہے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ ذوالجلال قسمہ چک چک کے فرما رہے نے، سنو نوجوانوں تے بابیو، گجرہ والے دیو باسیو، اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے محمد پاک صلی اللہ علیہ وسلم صراط مستقیم دینے، محمد پاک جنت رستے دینے، ہدایت دینے۔ اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے لوگو آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال نہیں بولدا، اے گل عرشاں والے رحمان نے فرمائی وما ینطق عن الہوا۔ اللہ پاک فرما رہے نے نبی محمد صلی اللہ علیہ وسلم کائنات دی امام محمد پاک صلی اللہ علیہ وسلم اپنے دل دی تمنا با مطابق نہیں بول دے، اپنے دل دی آرزو با مطابق نہیں بول دے، اپنے دل دماغ با مطابق نہیں بول دے، اپنی مرضی نال خواہش نال نہیں بول دے، بلکہ قرآن دا ان ہوا الا وحی یوحیٰ۔ امام کائنات جدوں بھی بول دینے رب دے آرڈر نال بول دینے، اللہ پاک دی وحی نال بول دینے، پتہ لگا قرآن بھی وحی، نبی پاک دیاں باتاں بھی وحی، قرآن بھی حق اور سچ، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ۔ حضرات گل ذرا محبت نہ سنیاں جے، میری دعوت میرے مسلک دی دعوت، حضرت شیر پنجاب دی دعوت، ساڑی جماعت دا عقیدہ تے منہج تے فکر سوچ کی ہے میں پیغام دینا چاہنا۔ حضرات اسا آنے گیاں قرآن دیاں ایتاں حق اور سچ نے، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے، بلکہ اینج کہنا پوے گا اے کعبہ دے رب دی قسم جویں قرآن پاک دیاں ایتاں نے اینج نبی پاک دیاں باتاں نے۔ سبحان اللہ، نہ قرآن اندر شاکی، نہ نبی پاک دیاں باتاں دی اندر شاکی، نبی پاک دیاں باتاں انجنے جویں قرآن دیاں ایتاں۔ میرا ایمان تے میرا عقیدہ میری جماعت دی دعوت فکرے وے جویں قرآن دیاں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں نے۔ حضرات پھر کہنا پوے گا پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں،
آج جو میں بیان کرنا چاہنا، جو عنوان حضرت مولانا اشرف ربانی صاحب نے میرے ذمے جو ڈیوٹی لگائی ہے، مضمون عنوان پتہ کی ہے؟ سونے نبی دی زبان ساڈے، پڑھ لو، پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں آیتاں نے، اور میاں نہ قرآن اندر شک نہ نبی پاک دیاں باتاں دی اندر شک، دلیل کی ہے؟ اٹھاؤ صحیح البخاری، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرات میں پہلی دلیل بخاری چوں دین لگا، اور کعبہ دے رب دی قسم لوگو، کائنات دے لوگاں دیاں باتاں تو غلط ہو سکدیاں نے، کائنات دے لوگاں دیاں گلاں تو غلط ہو سکدیاں نے، امام کائنات جو فرما دین نبی پاک دی زبان چو جڑے الفاظ جاری ہو جان، کعبہ دے رب دی قسموں کدی بھی غلط نہیں ہو سکدے، زمین پھٹ سکتی ہے، آسمان گر سکتا ہے، قیامت آ سکتی ہے، نبی پاک دیاں فرمائیاں باتاں کدی بھی غلط نہیں ہو سکدیاں، کیوں؟ جویں قرآن دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے دلیل کی ہے، جگہ دے پیر فرماندے نے، بخاری اندر لکھے آئے، میرے آقا نے صحابہ وچوں چواں غلاماں نو کول بلایا، تے میرے آقا فرماندے نے، غلاموں انج کرو مدینیوں تیز رفتار گھوڑیاں تے بہ کے نکلو، ان چارہ غلاماں اندر میرے پاک پیغمبر دا ایک غلام آپ دا دماد سیدنا مولا علی پاک رضی اللہ، اچھی کہہ دے، حضرت سیدنا علی پاک رضی اللہ تعالی عنہ، آقا فرماندے نے، علی انج کرو مدینیوں نکلو، روضہ خاک تے چلے جاؤ، تیز رفتار گھوڑیاں نو دوڑاؤ، میرے پاک پیغمبر علی پاک نو فرما رہے نے، آقا علی پاک نو پیار نال مولا کیا کر دے، مولا کیا کر دے، حضرات مولا پنجابی دا لفظ مولا جٹ نہیں، عربی دا لفظ مولا ہے، تیبتی مانی بندے نے، میرے آقا علی پاک نو مولا کیا کر دے، اے حدیث وی نالو زیادہ صحابہ تو مرویے، میرے آقا علی پاک نو مولا کیا کر دے، علی مولا بھی، علی پاک بھی، علی صفدر بھی، علی حیدر بھی، رضی اللہ علی حیدر رضی اللہ، حیدر دا مانی ہندہ بھی پریا شیر، جیڑا مڑ مڑ کے دشمن تے حملہ کرے، حضرت علی پاک حیدروی نے سب کو رضی اللہ، ذرا گوڑے چھڑ کے کہہ دے، اچھی کہہ دے رضی اللہ، تو اڈا ذوق تازہ کرا دو جملے تے پھر بات نو اگے توری ہے جاگ دی ہو ماشاءاللہ، تو انو چیک کرنا چاہنا اور تو اڈے ذوق نو تازہ کرنا چاہنا، سب مل کے کہہ دے سیدنا علی پاک ہے رضی اللہ، خدا دی قسم اسی علی پاک نو انج مننے ہیں جویں آمینہ دے لال نے دسیا ہے، سب کہو علی پاک، اور علی پاک دے پیران دی خاک ساڑی اکھاں دا سرما ہے، ساڑے ماتھے دا جرمت ہے، کہو بے شک انشاءاللہ، حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ، کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آنکھ میں غلام علی دا، پھر کہہ دیو کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آنکھ میں غلام علی دا، بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، رضی اچھی کہہ دو سبحان اللہ،
کئیاں نے ٹھیکہ چکے اہل بیت دی محبت دا آؤ ذرا اہل بیت دا پیار اہل بیت دی محبت اندر علی پاک دی عظمت اندر دو جملے ذرا مل کے پیار نلوچی کہہ دو سبحان اللہ کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا پھر کہہ دیو تواڈے سارے نالوں بہتی آواز پا اقبال شہزاد ماشاءاللہ حافظ صاحب دی تواڈے سارے نالوں اونچی آواز ذرا مل کے کہہ دو سبحان اللہ مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیاں نو آنکھ میں منڈیاں نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا جنہوں سمجھا رہی اچھی کہہ دے امیر المؤمنین ہے عثمان علی دا امیر المؤمنین ہے صدیق علی دا امیر المؤمنین ہے فاروق علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیاں نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا صدیقو عمر دا جے دل دکھایا اے صدیقو عمر دا جے دل دکھایا اے حوض کوثر تے کیڑے منہ آیا اے منکر نو نہیں ملنا منکر نو نہیں ملنا جام نبی دا کڈا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر حضرت سیدنا علی پاک نو فرمان دینے علی ساتھیاں نو نال لے مدینیوں تیز رفتار کوڑے دوڑا دیو گھوڑیاں تے بہ جاؤ روضہ خاک تے چلے جاؤ مکے نو جان دے ایک جگہ جندہ نام روضہ خاک ہے جگہ دے پیر فرمان دینے جدو روضہ خاک تے پہنچ جاؤ اوتھے انتظار کرے آجے ایک توانو بی بی ملے گی ایک عورت ملے گی جنہیں پردہ کیتا ہونا برخہ پایا ہونا نبی پاک فرمان دینے اس بی بی کو ایک رکا ملے گا ایک خط ملے گا ایک لیٹر ملے گا جاؤ میرے یارو جاؤ رکا تے لیٹر لے کے آؤ نبی پاک دیا غلامہ نے گھوڑے دوڑا دیتے نے رکے تے لکھیا کیے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے آمینہ دے لال مکے تے چڑھائیاں کرنا چاندے نے نبی پاک فرمان دے نے ربا اس لشکر دیاں خبراں مدینے مکے والیاں تک نہ پہنچن مکے والیاں نو اس لشکر دا نہ پتا چلے حضرات یہ خبراں یہ لشکر دیاں خبراں ایسا خط لیٹر تے لکھ کے بی بی اے رکا لے کے مکے جا رہی ہے نبی پاک فرمان دے نے جاؤ یارو اور رک
رکا لیٹر خط لے کے آؤ. اے پیغمبر دے پروانے دوڑ پہ روضہ خاک تے پہنچ گئے. تھوڑی دیر گزر دیئے اور نوجوانوں تے بابیو اللہ دا واسطہ جے گل ذرا دھیان نہ سنیا جے. نبی پاک دے پروانے روضہ خاک تے پہنچ گئے. ایک بی بی برخہ پایا ہے, انہیں پردہ کیتا ہے, اونٹ تے بیٹھی ہے, اپنی سواری نو توڑ دیاں تور دیاں اے بھی روضہ خاک تے آ جاندی ہے. نبی پاک دیاں یاراں نے منظر ویکھیا, دوڑ دوڑ کے قریب آئے. آندے نے بی بی تیرے کول ایک رکا ہے, تیرے کول ایک لیٹر ہے, اسا رکا لین واسطے آئے ہاں, خط لین واسطے آئے ہاں, سانو رکا دے دے. سنیا جے دھیان نال بی بی آندی ہے نبی دو یارو تانوں غلط فہمی ہو گئی ہے, میرے کول کوئی رکا نہیں, میرے کول کوئی خط نہیں, تانوں غلط فہمی ہو گئی ہے. حضرت علی پاک اگے بڑھ کے آندے نے بی بی رب ذوالجلال دی عزت دی قسم ہے نہ اساں جھوٹ بول رہے ہاں, نہ اس ہستی نے کدی بھی جھوٹ بولے ہے جن نے اج سانو بھیجے آئے. بی بی ساڈا نبی سچائی, کائنات دے لوگاں دیاں باتاں تو غلط ہو سکدیاں نے, ساڈا مرشد پاک جو فرما دے وے وہ کدی بھی غلط نہیں ہوندا, سانو رکا دے دے. بی بی آندی ہے میرے کول کوئی رکا نہیں. سامان دی تلاشی لئی گئی, سارے سامان نو چیک کیتا گیا ہے, کوئی رکا خط نہ ملیا. بی بی آندی ہے نبی دیو یارو تانوں بھلیکھا پہ گیا, میرے کول کوئی رکا نہیں. حضرت علی پاک آندے نے بی بی کائنات دے لوگاں دیاں باتاں تو غلط ہو سکدیاں نے, ساڈے مرشد پاک دی کدی بھی بات غلط نہیں ہو سکدی. امام الانبیاء نے فرمایا, جگاں دے پیر نے فرمایا جاؤ تانوں بی بی کو رکا ملے گا. بی بی اسی آ گئے ہیں, رکا دے دے. نالے گل سن لے بی بی, میں علی پاک دا عقیدہ اعتقاد تے ایمان ایوے نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں نے, نہ قرآن اندر شک کی نہ نبی پاک دیاں باتاں دے اندر شک کی. تو جھوٹی ہو سکنی ہے, جگ جھوٹا ہو سکتا ہے. جگاں دے پیر جو فرما دین آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی, رکا دے دے. آندھی ہے میرے کول کوئی رکا کوئی نہیں. حضرت علی پاک غصے اندر آئے, تلوار نیام چوبار کڈ لئی. آندے نے بی بی کعبہ دے رب دی قسم اج اگر تیرے کپڑے اتار کے مینوں تلاشی لینی پئی, میں تیرے کپڑے اتار کے تلاشی لے لواں گا. کیوں؟ نبی پاک نے فرمایا اندے کو رکا ہے وے, رکا دے ورنہ تیرے کپڑے اتارنے پہ اتار دیاں گا. بی بی حیران رہ گئی. حضرت علی پاک دا نبی پاک دی بات, آپ دی حدیث تے زبان تے اعتقاد ویکھیا, ایمان ویکھیا, نبی پاک دی باتاں تے صحابہ دا یقین ویکھیا. بی بی آندی ہے نبی دیو یارو اچھا پھر پرے منہ کرو. انہاں ادھر منہ پھیریا, بی بی نے برخہ لایا, انہاں پردہ کھولیا. اس بی بی عورت نے برخہ کھولیا, اپنی گوت وچوں مینڈی کھولی, گوت وچوں رکا کڈیا, سر دے بالاں وچوں رکا کڈیا, حضرت علی پاک نو دے دیتا. تے نالے آندی علی اج میں حیران رہ گئی ہوں, تانوں اپنے مرشد پاک دی زبان تے کتنا ایمان ہے, کتنا یقین ہے. میری گل تساں ایک نہیں مننی, اپنے پیغمبر دی بات تے تہاڈا کتنا اعتقاد ہے. اگر تہاڈا اتنا اعتقاد نہ ہوندا میں کدی بھی رکا کڈ کے نہ دیندی. حضرت علی پاک آندے نے بی بی گل سن لے, کعبہ دے رب دی قسم کائنات دے لوگاں دیاں باتاں تو غلط ہو سکدیاں نے, ساڈے مرشد پاک دی فرمائی ہوئی بات کدی بھی غلط نہیں ہو سکدی. ساڈے محمد پاک صلی اللہ علیہ وسلم دیاں باتاں انجی جویں قرآن دیاں ایتاں نے. حضرت علی پاک فرما رہے نے ساڈے مرشد پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں نے. آندے کی نے میری تیری زبان اندر سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں. دل
نبی دے پیار کولو رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن جو نبی پاک فرما دین وہ پورا ہو کے رہندا ہے وہ حق کے سچے حضرات دوسری دلیل سن لو میرے تیرے پیر و مرشد یہ بھی روایت بخاری دیئے جگاں دے پیر انج کروں بار نکلے نے نبی پاک نے اپنا دوترا حضرت حسن پاک رضی اللہ تعالیٰ نو حسن نو سینے لایا ہے میرے آقا چوک کے باہر نکل کے آ گئے آقا ممبر تے آ کے بہ جاندے نے اولاداں والے گل سنیاں جے نبی پاک نے اپنے دوترے حسن پاک نو سینے لایا ہے میرے آقا حسین نو بھی چکیا کر دے چمیاں کر دے حسن نو بھی چمیاں کر دے نبی پاک دونہ دوتریاں نو چکیا کر دے فرمایا کر دے لوگوں اے جنتی نواب نے جنتی پھول نے کدی کدی نبی پاک اپنی زبان اینا دونہ دوتریاں دے منہ دے اندر پا دیں دے کدی کدی اونا دی زبان آقا اپنے منہ چھپا لیں دے نبی پاک حضرت حسن پاک دی چھاتی تے پیٹ تے بوسے لیا کر دے کعبہ دے رب دی قسم کنا پیار میرے تیرے مرشد پاک نو اپنے دوتریاں نال ایک دن خطبہ آقا دے رہے نے دونوں دوترے بار مسجد نبی دی سین دی اندر کدی ڈگ دے نے کدی کھڑے ہوندے نے نبیاں دے نبی نے جمعہ پڑھانا بند کر دیتا ہی آقا خطبہ بند کر دیں دے نے آقا ممبر تو نیچے اتر کے آئے بار دونہ دوتریاں نو چکیاں سینے لائے پھر ممبر تے آ کے میرے آقا جمعہ پڑھانا شروع کر دیں دے نے اے دونہ دوتریاں نال پیار حضرات تھے دو جملے بولاں گا پہلے باپ حضرت علی پاک دی شان اندر سنیاں جے ہن دوتریاں دی عظمت اندر نبی دے دوترے علی پاک دی بیٹیاں دی عظمت اندر دو جملے سن لو حسنین نو نبی نے سینے نال لایا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما حسنین کریمین حسنین نو نبی نے اہل بیت نہ پیار کرنے والے ہو حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دعاں دے اپنا منہ وچ دعاں دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دونہ نواسیانو دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا اور آقا کی فرما رہے نے حسن و حسین میری جنت دیاں بہاراں حسن و حسین میری جنت دیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین جنت سردار نوجوان جگاں دے پیر فرماندے نے
حسن و حسین جنت اندر جنتی جواناں دے سردار ہون گے انہاں دی ماں فاطمہ جنتی بیبیاں دی سردار پتر جنتی جواناں دے سرداری ماں جنتی عورتاں دی سردار پتر جنتی جواناں دے سردار اما فاطمہ جنتی بیبیاں دی سردار حسنین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا اما نے عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا اما نے عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے سینے نال لایا رضی اللہ تعالیٰ عنہ حضرات روایت بخاری تو جو میری طرف جگہ دے پیر نے حسن پاک نو سینے لایا ہی آقا ممبر تے آکے بہ گئے آقا فرماندے نے لوگوں میرے او صحابیوں اے میرا دوترا سردار حسن پاک سردار جگہ دے پیر فرماندے نے شاید میں امید رکھنا اے میرا دوترا حسن رضی اللہ تعالیٰ نو جگہ دے پیر فرماندے نے حسن پاک دے ذریعے اللہ پاک مسلمانہ دیا دو بڑیاں جماعتاں دو بہت بڑے لشکر دو گروہاں دے اندر سلو کروائے گا حسن پاک دے ذریعے اے گل میرے تیرے مرشد پاک نے فرمائی جگہ دے پیران دے نے حسن سلو کروائے گا آقا دنیا تو چلے گئے ابو بکر دا دور آیا حدیث بیان ہو گئی ہے ابو بکر بھی چلے گئے حضرات گل سن رہا جے لوگ پڑھتے نے سن دے نے عمر دا دور آیا چلا گیا حضرت عثمان دا دور آیا حضرت علی پاک دا دور آیا حضرت علی شہید ہو گئے علی پاک دی شہادت دے بعد جناب حسن پاک امیر المومنین بن جاندے نے وقت خلیفہ بن گئے ایک پاسے لشکر امیر معاویہ دا ہے رضی اللہ تعالیٰ عنہ ایک پاسے لشکر حضرت حسن پاک دا ہے پہلے بھی ہزارہ لوگ لڑ کے شہید ہو گئے نے ادھر دونوں لشکر لڑائی لئی تیار ہوئے آمنا سامنا جنگ لئی تیار نے کعبہ دے رب دی قسم جگہ دے پیر دیا باتاں بے اللہ پاک میں حرفن پوریاں کرن لگائی جناب حسن پاک نے امیر معاویہ دے ہاتھ رکھ کے بیعت کر لئی خلیفہ امیر المومنین مان لیا حضرت امیر معاویہ نو حسن پاک نے سلو کی تھی امیر معاویہ دے نال رضی اللہ تعالیٰ دونوں لشکر دونوں جماعتاں آپس دے اندر سلو کر لیندے نے وہ جڑیاں گلاں جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن آج جو گلاں پوریاں ہو گئیاں نے حسن پاک نے سلو کروائی دونوں جماعتاں اندر حضرات کیوں نہ باتاں پوریاں ہوندیاں میں جو کہہ رہا ہوں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں تیسری دلیل سنیا جی اے بھی مسلم بخاری دی جگاں دے پیر مدینیوں نکلے چل دیاں جگاں دے پیر احد پہاڑ دی چوٹی تے چلے جاندے نے آقا دے نال ابو بکر بھی نے آقا دے نال عمر بھی نے رضی اللہ تعالی عنہما آقا دے نال حضرت عثمان بھی نے اے تینوں نبی دے یار آقا دے نال جا رہے نے کعبہ دے رب دی قسم منظر زمین ہے منظر ویکھ کے بھی سبحان اللہ پڑھ دی ہوئے گی کیا منظر ہوئے گا کیا وقت ہوئے گا کیا سین ہوئے گا نبی پاک دے سجے کھبے آپ دے یار ہونگے کعبہ دے رب دی قسم احد پہاڑ دی چوٹی تے چڑھے احد پہاڑ ہے پتھران دا ذخیر ہے آقا فرمایا کر دے سانو اے دے نال پیار انو ساڑھے نال پیار لوگوں گل سنیا جے جدو چوٹی تے چڑھ گئے احد
پہاڑ نے کمبنا شروع کر دیتا ہے، ہلنا شروع کر دیتا ہے۔ احد پہاڑ اندر زلزلہ آیا، جگاں دے پیر نے اڈی چکی، اپنا پیر چکیا، احد پہاڑ تے ماریا۔ آقا فرماندے نے اثبت احد فإنما علیک نبی وصدیق وشہیدا۔ امام کائنات فرماندے نے احد پہاڑ رک جا، کیوں اپنا آپ دکھائی جانے کہ تینوں نہیں پتا فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ، تیرے تے ایک نبی سوارے، یعنی محمد پاک صلی اللہ علیہ وسلم، وَصِدِّيقٌ، ایک صدیق سوارے ابو بکر، وَشَہِيدان، دو شہید سوار نے، ایک عمر ابن خطاب نے، دوجا عثمان بن عفانی رضی اللہ تعالی۔ غور کریں اس روایت اندر میرے نبی نے، اس فرمان اندر جگاں دی پیر نے عمر نو بھی شہید آکھے ہے، عثمان نو بھی میرے آقا نے شہید آکھے ہے۔ اللہ ذوالجلال دی قسم اجے زندہ ہی نے نبی پاک نے اپنی زندگی اندر دونوں نو شہید کیا ہے۔ میں کہہ رہا ہوں کائنات دے لوگاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے، نبی پاک دیاں باتاں کدی غلط نہیں ہو سکدیاں۔ جگاں دے پیر دنیا تو چلے گئے، ہن ویکھ آقا دیاں باتاں کیویں پوریاں ہون لگیاں نے۔ ابو بکر دا دور آیا، ابو بکر بھی چلے گئے، حضرت عمر ابن خطاب آئے، ہر پاسے اسلام دے جھنڈے بلند ہوندے گئے۔ 24 ہجری اندر فجر دی نماز پڑھاندے ہیں، عمر ابن خطاب زخمی ہوئے، یک محرم نو شہید ہوئے۔ او جڑیاں باتاں نبی پاک نے احد پہاڑ تے چڑھ کے فرمائیاں سن، کعبہ دے رب دی قسم اج او گلاں اللہ پاک نے پوریاں کر دتیاں نے۔ من پھر نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دی آیتاں نے۔ عمر شہید ہو گئے، آقا نے عثمان نو بھی شہید کیا ہے۔ عمر دے بعد حضرت عثمان دی حکومت آئی، 12 دن کم 12 سال امیر المومنین رہے۔ وقت آیا باغیاں نے پانی بند کر دیتا ہے، 40 دن دے بکے پیاسے جمعے دا دن ہے۔ حضرت عثمان فجر دے بعد قرآن پاک دی تلاوت کر دینے، آنکھ لگی نہ پھر اٹھ کے بہ گئے۔ بیوی نائلہ قریب آئی، امیر المومنین دینے نائلہ انج لگ دائی آج میں دنیا ہی چھٹ جانا ہے، نالے آج میں پھر روزہ رکھ لے آئی۔ بیوی آندی امیر المومنین 40 دن ہو گئے روزہ رکھ دیا، آج پھر رکھ لے آجے کہ تو شاید کوئی پانی آ جاندہ۔ عثمان دینے نائلہ انج لگ دائی جویں آج میں جگ نو چھٹ جانا، دنیا چھوڑ جانا ہے۔ بیوی آندی ہے سرتاج توانو کیویں انداز ہے؟ عثمان آندے نے انہیں میں قرآن پڑھ دیا سو گیا، میں نو نیند آئی، نیند اندر میں نو خواب آئی ہے، خواب اندر میری ملاقات جگاں دے پیر نال ہوئی ہے، آمینہ دے لال دے نال ملاقات ہوئی، ابو بکر بھی نال سن، عمر بھی نال سن۔ سنو لوگو، خواب 3 طرح دے ہوندے نے، ایک بندہ جڑا دن رات سوچ دا ہے اوہی چیز ذہن اندر آئے، ایک خواب شیطان دی طرف ہوندا ہے، بعض بشارتاں ہوندیاں نے اے اللہ پاک دی طرف ہوندیاں نے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ خواب اندر مینوں ویکھے، جگاں دے پیر آندے نے جڑا خواب اندر میری زیارت کرے، کعبہ دے رب دی قسم انہیں حق تے سچ زیارت کیتی ہے، انہیں واقعی مینوں ویکھیا کیوں؟ نبی پاک فرماندے نے شیطان میری شکل میرا روپ نہیں دھار سکتا، انبیاء فرشتے چند سورج ستارے
تے اسی طرح آسمان تے نبی پاک آقا فرماندے نے ان دے تو علاوہ شیطان ہر ایک دی روپ تار لیندا ہے، ہر ایک دی شکل اختیار کر لیندا ہے۔ جگاں دے پیراں دے نے جنوں جنے مینوں ویکھیا اے بڑی خوشخبری تے خیر و برکت دی علامت ہے، انہیں مینوں حق تے سچ ویکھیا۔ حضرت انس فرمایا کردے سن نبی پاک دی وفات تو بعد 83 سال زندہ رہے، آندے نے 83 سال ہر رات خواب اندر میں جگاں دی پیر دی زیارت کردہ رہا ہوں، کسے کیا سبب کیے وجہ کیے؟ انس بن مالک آندے نے ایک تے میں سنت نال پیار کرنا ہوں، دوجا میں نبی پاک تے کسرت نال درود پڑھنا ہوں، اور گجراں والے دیو باسیو خواب اندر نبی پاک دی زیارت چاندیو سنت نال پیار کرو، کسرت نال درود پاک پڑھو، اللہ پاک زیارت اندر خواب اندر نبی پاک دی زیارت کروائے گا۔ حضرت عثمان آندے نے نائلہ جگاں دے پیر دی زیارت ہوئی ہے، نال ابو بکر بھی سن عمر بھی سن۔ آقا فرماندے نے عثمان بڑے دن ہو گئے روزہ رکھ دیا، بڑے دن ہو گئے، آج شام نو افطاری میرے کول جنت اندر ہی، شام نو آ کے میرے کول جنت اندر افطاریاں کری۔ حضرت عثمان آندے نے نائلہ انج لگدا جویں اج میں جگ چھڈ جانا ہے، قرآن پڑھ دیاں اثر تو بعد مغرب تو پہلاں دا ٹائم، اثر تو بعد دا ٹائم 5-7 باغی دیواراں پھلانگ کے آئے، گل لمبی ہے، لوہے دیاں لٹھاں تیر تلواراں ڈانگاں پھڑیاں نے۔ عثمان دی عمر 82-83 سال دی ہے، 82-83 سال دی وڈیری عمر دا بابا عثمان 22 مرتبہ جنت دی بشارت لین والا نبی پاک دا دورہ دماد عثمان جو قرآن پاک دی تلاوت کردہ پہ آئے، ایک باغی نے آؤندی آئی عثمان دی داڑھی تو پکر کے جھٹکے مارے، ایک نے لوہے دی لاٹھ ماری سر دی اندر، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غلام جگاں دے پیر دا دورہ دماد عثمان لوہے دی لٹھ سار اندر لگی، خون دیاں تتیریاں پھوارے نکلے، قرآن دے اراک رنگین ہو گئے، زبان تے الف جاری نے فاسا یکفی کہم اللہ، ایک باغی نے گردن تے تلوار دوار کیتا، اماں جی نالا کے دوڑ کی آئی ڈکن دی کوشش کی تھی کہ عورتاں دا تیاں پینا دا عدب تے دشمن بھی کر دینے، لیکن باغی نے وار ایسا کیتا 4 انگلاں کٹ گئیاں، وار گردن تے لگا، ایک نے کھبے پاسے کن پٹی تے نیزہ ماریا، عثمان سجے پاسے بڑا ڈگ پیا تے آندھا کیے سبحان ربی العظیم، اجے بس نہیں 82-83 سال دے وڈیرے عثمان نو لٹا لیا، باغی چھاتی تے چڑھ گئے، لوہے دیاں لٹھاں نیزیاں دیاں انیاں مار دینے، پسلیاں توڑنیاں شروع کر دیندے نے، بڑے عثمان دی روح نکل گئی، ساواں والی ڈور ٹوٹ گئی، عثمان شہید ہو گئے، انا للہ و انا الیہ راجعون۔ او جیڑیاں باتاں نبی پاک نے اپنی زندگی اندر کی دیاں سن، آج جو گلاں پوریاں ہو گئیاں، باغیاں دے نے جنازہ پڑھان نہیں دینا، دفن نہیں کرن دینا، جمعے والے دن شہید ہوئے، ہفتہ اتوار شام تک لاش پئی رہی، خون جسم دے نال چمڑ گیا ہے، نبی پاک دیاں بیویاں دیاں نے باغی عثمان دا جنازہ نہ پڑھان دیو گے، اسی پردے اتار کے تو آڈے مقابلے اندر آ جاؤں گیاں، اینا سمجھیا جے نبی پاک دیاں بیویاں آ گئیاں، حالات بھی گڑ جان گئے، آمدے نے رات نو جنازہ چک لو، جنازہ جا رہے عثمان دا، جگاں دے پیر علیہ السلام دے غلام دا جنازہ جا رہے آئے، کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں، لوگ دیواراں تے چڑھے، مکاناں دیاں چھتاں تے چڑھے نے، عثمان دے جسم تے پتھراں دی بارش کر دیندے نے، جنازے تے پھول پتیاں نہیں، عثمان دی میت جنازے تے پتھراں دی بارش ہو رہی ہے، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں،
عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دناں دا پیاسا 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا اور پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن اور پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر بسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان باحیا دا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا میاں مکدی مکاوا احد پہاڑ دی چوٹی تے جڑیاں باتاں جگاں دے پیر نے فرمائیاں وا شہیدان عمر بھی شہید عثمان بھی شہید کعبہ دے رب دی قسم اونا باتاں نو اللہ پاک نے حرفن حرفن پوریاں کر دیتا ہے نبی پاک دی بات کدی بھی غلط ہو سکتی نہیں جویں قرآن دیاں ایتاں انج نبی پاک دیاں باتاں پھر مننا پائے گا سونے نبی دی زبان ساڑھے پڑھ لو خدا دی قسم جو امام کائنات نے فرما دیتا جو آپ دی زبان چو نکل گیا وہ حق ہے سچ ہے دین ہے شریعت ہے آپ دی زبان چو نکلیاں باتاں کدے بھی غلط ہو سکدیاں تے جڑا نبی پاک دیاں باتاں تے شک کرے انہاں دا انجام کیے اے صحیح البخاری اندر لکھے ہے آقا تبوک واسطے جا رہے ہیں صحابہ نال نے غزوہ تبوک دے اندر پہنچے چٹ حضرات غزوہ تبوک دیاں تیاریاں تبوک دے چٹیل میدان اندر پہنچے امام کائنات نے فرمایا اور صحابیو آج رات بڑی تیز خطرناک ہوا چلے گی کوئی بندہ باہر نہ نکلے جان دا مال دا نقصان ہے اونٹاں نو بن دیو گھوڑیاں نو بن دیو خود خیمے اندر داخل ہو کے اگے پردے چھڈ لو ایک نے فرمایا محمد جیندہ میں اور تساں کلمہ پڑھیا مل کے کہو محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آج رات تیز ہوا چلے گی تے میں آج مسئلہ سمجھا رہے ہیں نبی پاک دیاں باتاں کدی بھی غلط ہو سکتی ہیں اور نبی پاک دی بات اندر شک ہو سکتا جو آقا فرما دین آپ دی زبان جو الفاظ نکل جان ان الفاظ دے اندر شک ہو سکتا نہیں آپ فرما رہے نے آج رات تیز ہوا چلے گی باہر کوئی نہ نکلے حضرات ادھی کو رات دا ویلا ہے
ایک آدمی جے دل دے اندر شک پیدا ہو گیا، نبی پاک دی بات تے شک پیدا ہو گیا، خدا دی قسم جدو شک پیدا ہو جائے پھر دل دے اندر ایمان رہندا نہیں آندا ہے۔ نبی پاک نے فرمایا آج رات تیز ہوا چلے گی، میں ذرا چیک کرا کنوں کی تیز ہوا چل رہی ہے تے مینوں تے کوئی نظر نہیں آ رہی۔ حالاں نبی پاک نے فرمایا کوئی خیمے چوں باہر نہ نکلے، انہیں نافرمانی کیتی، نبی پاک دیاں باتاں تے شک کیتی، خیمے چوں پردہ ٹا کے سری باہر کڈدا ہے، آندا کوئی بہتی تیز ہوا نہیں چل رہی، سارا نکل کے باہر آ گیا۔ انہیں پیغمبر دی بات تے یقین نہیں کیتا، آپ دیاں باتاں تے شک کیتا، پیغمبر دی نافرمانی کیتی، انجام کی بنیا اٹھاؤ بخاری، کعبہ دے رب دی قسم اور اللہ پاک دی عزت دی قسم اٹھا کے آنا، تیز ہوا دے چونکے نے اس بدبخت نو اٹھایا، پہاڑ نال ماریا، اوتھوں چکیا، حاتم تائی دے پہاڑاں دے اندر، وادی تائی دے اندر سٹیا، تبوک دے چٹیل میدان چوں نافرمان نو چکیا، حاتم تائی دے پہاڑاں اندر سٹیا۔ قصور کیا ہے؟ انہیں نبی پاک دی بات تے یقین نہیں کیتا، ایمان اور اعتقاد نہیں رکھیا، آپ دی بات تے شک کیتا ہے، پیغمبر دی بات دی نافرمانی کیتی ہے۔ حضرات کعبہ دے رب دی قسم جدوں وادی تائی دے اندر ڈگیا، ہڈیاں دا سرما جسم دا قیمہ ہو گیا، مورخین مفسرین نے اس جگہ نو ناپیا، اینو تولیا کہ نافرمان نو جتھوں چکیا، جتھے ہوا نے سٹیا، اے کتنی جگہ بندی ہے؟ اللہ پاک دی قسم 674 میل دا سفر بندہ ہے، کلومیٹر نہیں، 674 میل دا سفر نافرمان نو جنہیں پیغمبر دی بات تے شک کیتا ہے، آپ دی بات تے ایمان نہیں رکھیا، انہوں تجھوا دے تیز چونکے نے چکیا، 674 میل دے سفر تے سٹیا۔ اے انجام ہے ان لوگوں دا جو پیغمبر دی نافرمانی کر دینے، جو پیغمبر دی بات تے ایمان نہیں رکھ دے۔ اور کعبہ دے رب دی قسم حقیقت دے بات مبڑی ہے، 100% گارنٹی ہے، نبی پاک جو فرما دیں آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی، جویں قرآن حق اور سچ، جویں نبی پاک دی بات بھی حق اور سچ، نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دی بات اندر شک ہے۔ اور کیسا نبی جیندہ میں اور تساں کلمہ پڑھے محمد صلی اللہ علیہ وسلم، خدا دی قسم ایسا سچا نبی ہے، اور کعبہ دے رب دی قسم جس جیسا کائنات اندر آیا نہیں۔ دادا آندہ ہے میرے پوترے جیسا، کائنات اندر کسے دا پوترہ کوئی نہیں، ماں آمینہ فرما رہی ہے میرے بیٹے جیسا کائنات اندر کسے دا بیٹا نہیں، حلیمہ کہہ رہی ہے اس بچے جیسا کائنات اندر کسے دا بچہ کوئی نہیں، حسنین کریمین فرما رہے نے ساڑھے نانے پاک جیسا کسے دا نانا کوئی نہیں، فاطمہ فرما رہی ہے میرے ابو جیسا کسے دا ابو کوئی نہیں، ابو بکر عمر فرما رہے نے ساڑھے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں، عثمان و علی حیدر فرما رہے نے ساڑھے سسر جیسا کسے دا سسر کوئی نہیں، بلال طلحہ زبیر فرما رہے نے ساڑھے پیر جیسا، ساڑھے مرشد پاک جیسا، ساڑھے رہنما جیسا کسے دا رہنما نہیں۔ رب ذوالجلال نے فرمایا لوگوں گلاں تہاڈیاں ٹھیک نے پر میں رب دی سنو، میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں، میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں۔ وجہ کائنات بنائی، کائنات دا ذرہ ذرہ پیغمبر نو افضل تے اللہ، کائنات دے ہاتھ نبی پاک دے ہاتھ اللہ، کائنات دے پیر محمد دے پیر سبنل والا، کائنات دے سینے نبی پاک دا سینہ سبنل والا، کائنات لی بڑے بڑے شہر میرے پیغمبر لی مکہ مدینہ آلہ بنائے، کائنات لی میرے تیرے لی یار سجن بیلی پر میرے مصطفیٰ لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر آلہ بنائے۔ رب کہہ رہے میں محبوبہ تو مصطفیٰ ہے، میں خدا ہوں، تیری
مصطفائی لا شریک، میری خدائی لا شریک، تیرا مقام اصل تو اللہ بنایا ہے تاکہ اس دنیا کائنات اندر پتہ چل جائے اور لوگوں اس دنیا جہان اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی، اطاعت ایک کو محمد مصطفیٰ دی چلے گی۔ محمد عبادت کرش والے خدا دی چلے گی، اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی۔ قرآن و سنت پروگرام ہے نا، شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اسماعیل عتیق صاحب حضرات بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے۔ امامت اماماں دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق کو سونا مصطفیٰ۔ پھر کہہ دے خدا دی قسم اتنا تے جگ پختہ نہیں جتنے میرے پیغمبر دی زبان پختہ ہے۔ جویں قرآن دیا ایتاں ایویں نبی پاک دیا۔ ابو داؤد دی روایت ہے، جگاں دے پیر فرماندے نے میری امت اندر ایک ہو جا بندہ آئے گا جڑا انج تکیے دی ٹیک لا کے بیٹھا ہوئے گا تے لوگوں دے کو لا کے میری حدیث بیان کرنگے۔ جگاں دے پیر فرماندے نے تکیے دی ٹیک لا کے بہن والا تھوڑا کو وڈے ٹھڈ والا وڈے پیٹ والا ہوئے گا، لوگ میری آ کے حدیث بیان کرنگے۔ تکیے دی ٹیک چھوڑ کے اگے بڑھ کے کہے گا حدیث نو چھڈ دیو، میرے واسطے کلا قرآن ہی کافی ہے۔ جگاں دے پیر فرماندے نے اے حدیث دا منکر ہوئے گا، جہنمی لانتی بدبخت بندہ ہوئے گا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جہنمی ہوئے گا۔ ایک چکڑالوی گزرے آئے، عبداللہ چکڑالوی، حدیث دا منکر ہے، نبی پاک دی بات دا منکر ہے، آندہ میں نو کلا قرآن کافی ہے۔ گجرہ والے دیو باسیو قرآن نو سمجھن واسطے جتھے عربی گرامر لغت دا ہونا ضروری ہے، کعبہ دے رب دی قسم اون دے نالوں پہلا نبی پاک دی حدیث دا ہونا ضروری ہے۔ نبی پاک دی حدیث تو بغیر قرآن بھی سمجھ نہیں آؤندا۔ علماء چکڑالوی دے کول گئے، اپنے حجرے دے اندر بیٹھا ہے تے انج تکیے دی ٹیک لا کے بیٹھا ہے۔ لوگ آندے نے چکڑالوی، امت دے علماء آندے نے چکڑالوی نبی پاک دیاں حدیثاں نو رد نہ کریا کر، نہ جٹلایا کر، حدیث تے ایمان کیوں نہیں رکھدا؟ علماء نے نبی پاک دی حدیث دا مقام اہمیت بیان کیتی۔ انج تکیے دی ٹیک لا کے بیٹھا ہے، تھوڑا کو اگے بڑھ کے آندا ہے علماء حدیث نو چھڑ دیو، میں نو کلا قرآن ہی کافی ہے۔ تے امت دے علماء رون لگ پے، اکھاں چوں آنسو نکل پے۔ یہ چکڑالوی آندہ گل کیے روندے کیوں؟ سارے بول کے آندے نے آج تو کئی صدیاں پہلا جگاں دے پیر نے فرمایا سی ایک بندہ تکیے دی ٹیک لا کے بیٹھا ہوئے گا، جدو میری حدیث بیان کیتی جائے کہے گا حدیث نو چھوڑ دیو، قرآن کلا کافی ہے۔ علماء آندے نے اور چکڑالوی کعبہ دے رب دی قسم آج حدیث سچی ہو گئی ہے، او بندہ اور کوئی نہیں تو ہے جن دے متعلق جگاں دے پیر کئی صدیاں پہلے فرما گئے سن۔ آج سانو یقین ہو گیا اور بھی پختہ ایمان ہو گیا ہے کہ نبی پاک دی بات سچی ہے۔ نبی دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں، سونے نبی دی زبان ساڈے
واسطے قرآن بخاری دی روایت ٹائم مکتے نہیں کیا کہتے ہیں بخاری روایت ہے جگاں دے پیر فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے روایت دے راوی حضرت ابو ہریرہ نے آقا مسجد نبوی اندر بیٹھے نے امام کائنات آندے نے لوگوں ان کریم مدینے دے گرد و نواح آگ دے شولے نکلن گے ایک لاوا پہاڑ چو نکلے گا آگ دے شولے نکلن گے تے آگ دے اندر 30 میلہ تک آگ دیاں چنگاڑیاں نظران گیاں اس آگ دی روشنی اندر 30 میلہ تک اونٹاں دیاں کوہانا نظران گیاں اے میرے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا نبی پاک دی بات آپ دی زبان تے الفاظ جاری ہو گئے آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی بات اے وے مدینے دے گرد و نواح آگ نکلے گی 30 میلہ تک اونٹاں دیاں کوہانا نظران گیاں چنگاڑیاں نظران گیاں آگا جے لگی نہیں نبی پاک دنیا تو چلے گئے آقا تو بعد ابو بکر عمر عثمان علی صحابہ دا دور گزر گیا لوگ حدیث پڑھ دے رہے لکھ دے رہے لیکن اجے آگ نہیں لگی حضرات تابعین امام بخاری دا دور آیا امام بخاری نے روایت اپنی صحیح البخاری اندر نقل کی تھی ہے جگاں دے پیر نے جدو یہ روایت بیان کی تھی آپ دے بیان کرن دے بعد 600 سال دا عرصہ گزر جاندہ ہے لوگو 6 صدیاں گزر گئیاں 600 سال گزرن دے بعد ایک دن مدینے دے گرد و نواح آگ لگی نا لوگاں ویکھیا منظر 30 میلہ تک آگ دیاں چنگاڑیاں نظر آؤندیاں نے اونٹاں دیاں کوہانا نظر آؤندیاں نے رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اس وقت محدثین نے للکاراں پا دتیاں محدثین نے آوازہ بلند کر دیتا اے لوگوں آج تو 6 صدیاں پہلا جیڑی گل جگاں دے پیر فرما گئے سن آج جو باتاں اللہ پاک نے پوریاں کر دیتیاں نے کیوں نہ باتاں پوریاں ہوندیاں سونے نبی دی زبان ساٹے واسطے قرآن پیارے نبی دی زبان ساٹے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کلوں رج دائی نہیں اڈا سونا ایسے جگ وچ لب دائی نہیں کہ آپ خدا جبرائیل میرے آ جا کے سونے نو لیا عرش بھب دائی نہیں سونے نبی دی زبان ساٹے واسطے قرآن حضرات قرآن دے حرف نے 4 بولو کنے تے نبی پاک دی حدیث دے حرف بھی 4 نے بولو کنے آج پروگرام قرآن و حدیث قرآن دے حرف بھی 4 نبی پاک دی حدیث دے حرف بھی بولو تے دعوت بھی قرآن و حدیث دی دے رہے ہیں حضرات لفظ اللہ دے حرف نے 4 محمد دے حرف بھی 4 تے نبی دے حق یار بھی 4 نے یار تو سارے نے حق 4 یار ابو بکر عمر عثمان علی اے 4 میرے نبی دے یار نے حضرت شیر پنجاب صاحب کیا کر دینے اے 4 میرے نبی دے بیلی ہیں گلاب تے وانگ چمبیلی جیڑا من دا نہیں نا 4 ہو جیڑا من دا نہیں نا 4 شالا روندہ پھرے او گلی گلی نبی پاک دے حق یار کنے بولو پیغمبر دے یار 4 لفظ اللہ حرف 4 محمد دے حرف 4 کعبہ دے رب دی قسمیں اے ویخ لے قرآن دے حرف بھی 4 نبی دے یار بھی 4 حدیث دے حرف بھی 4 پیغمبر دے یار بھی 4 جنت دیاں نہراں بھی 4 نبی دے یار بھی جنت دیاں نہراں بھی 4 پیغمبر دے یار بھی 4 سنو ذرا دھیان نال اے دنیا دے حرف نے 4
نبی دے یار بھی 4 آخرت حرف 4 نبی دے یار بھی بولو مسجد حرف 4 پیغمبر دے یار بھی 4 کعبہ حرف نے 4 نبی دے یار بھی 4 کعبہ دے کونے بھی 4 پیغمبر دے یار بھی 4 زمزم حرف 4 نبی دے یار 4 سمتاں بھی 4 مشرق مغرب شمال جنوب پیغمبر دے یار بھی 4 مشرق دے حرف نے 4 پیغمبر دے یار بھی 4 مغرب دے حرف 4 نبی دے یار بھی 4 شمال دے حرف 4 نبی پاک دے یار بھی 4 جنوب دے حرف نے 4 پیغمبر دے یار بھی 4 آسمان تو کتاباں آئیاں 4 نبی دے یار بھی 4 ابراہیم نبی نے جڑے جانور ذبح کیتے او بھی 4 پیغمبر دے یار بھی 4 کعبہ دے رب دی قسم گل مک گئی جیڑا 4 یاراں نو مندا ابو بکر عمر عثمان علی حق 4 یار جیڑا 4 نو مندا ہے او قرآن نو مندا ہے حدیث نو مندا ہے رب نو مندا ہے رسول نو مندا ہے کعبہ نو مندا ہے زمزم نو مندا ہے حق 4 یار جڑا 4 چوں ایک نو مندا ہے تناں نو نہیں مندا دعا نو مندا ہے دعا نو نہیں مندا نہ رب نو مندا ہے نہ قرآن نو مندا ہے نہ حدیث نو مندا ہے نہ دنیا نو نہ آخرت نو نہ اسلام نو نہ دین نو حق 4 یار جیڑا 4 نو مندا ہے او پورے اسلام نو مندا ہے پوری شریعت نو مندا ہے گل ٹھیک ہے نہ رولا نہ لڑائی نہ جھگڑا حدیث 4 حرف تے قرآن بھی تے بس یہ نشان نکاح استاد محترم اللہ برکتاں پائے نکاح دے عرب بھی 4 طلاق دے عرب بھی 4 جی استاد جان استاد محترم دا ٹائم ہو گیا انشاءاللہ سونے نبی دی زبان ساڑھے یہ اجے سٹارٹ ہویا کم انشاءاللہ اگلی باری آئی ایتھوں ہی گال شروع کریں گے این جی ہن پائی ربانی صاحب دی فرمائش تے صرف 2 جملے پڑھاں گا 1.5 منٹ 1.25 منٹ بلکہ انشاءاللہ 1.25 منٹ دے اندر گل موگی انشاءاللہ تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پود گھرانو جد تک آؤندے نہیں بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے کالے
بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے انی گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماں لب دیاں انی گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ہے ماں دے وانگو کنے درد ونڈونا ہے ایویں بوا کھٹ کے کنے آنا ہے ایویں رولا پانا کاواں ایویں رولا پانا کاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں مندہ منہ وچ بول جو نکلے ٹوک دیاں مندہ منہ وچ بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تو ماواں روک دیاں مفت اڈیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں کم ایک دوست آیا آکھاں تینوں کر جاویں کم ایک دوست آیا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تا مرن نو پھر جگ تے تھاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا اشرف انت بچھوڑا سینا ہے ماں دا ربانی انت بچھوڑا سینا ہے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے ماں دا اقبال انت بچھوڑا سینا ہے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پوت بسم اللہ پوت بسم اللہ میرا پوت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں یار زندہ صحبت باقی زندہ